جے ویلے سلام پیش کیتا وے سلام پیش کرن تو بعد میرے آقا امام عالی مقام دی خدمت عالیہ دے اندر رو کے عرض کردہ ہے آقا حسین کلی مختار ہو نبی دے دوترے ہو آخر و زمان پیغمبر دے نواسے ہو بچیاں دا معصوم بچیاں دا پیاس دے نل تڑپنا میرے کولوں برداشت نہیں ہویا آقا حسین میں توڑے در دولت تے حاضر ہو گیا ہوا میں کلا نہیں آیا میرے نال 5 لاکھ دی فوج جنہ دیئے میں جنہ دا سردار ہوں آقا توڑی خدمت جو اجازت منگن آیا تسی اجازت دیو نہر فرات دا کنارہ موڑ کے توڑے خیمے تک لے آواں گا میرے امام عالی مقام نے کر کے ویکھے آوے فرمایا تو کونے آدھے توڑے نبی دا نوکرہ امتیاں کلمہ پڑے آئے توڑے نبی دا توڑے نانے دا کلمہ پڑے آوے فرمایا شانہ کتھوں ملیاں نہیں عرض کرن لگا جدوں دا تیرے نانے دا کلمہ پڑے آئے او دو دیاں تیرے نانے نے دیاں نوازشاں کر چھڑیاں نے آج میں نوے طاقت مل گئی ہے نہر فرات تا کنارہ موڑ کے آقا توڑے خیمیاں تک لیا سکنا وا فرمایا پھر دس ذرا تو کونے آدھا جی میں نوکرہ توڑا بھی توڑے نانے دا بھی فرمایا ذرا میرے بل تک میں کونا آکھن لگا جی تُشی محمد دے دوترے ہو میرے امام عالی مقام نے فرمایا پھر غور کر ذرا اگر تو نوکر ہو کے نہر فرات دا کنارہ موڑ کے لیا سکنا ہے میں نبی دا نواسا ہو کے نہیں لیا سکتا یا امام لیا سکتے ہو پھر لیان دے کیوں نہیں فرمایا کائنات والیاں نو دسنا چاہنے آؤ جدو مقام ہووے حالات ہو رویا کر دیں جدو امتحان ہووے حالات ہو رویا کر دیں میرے امام عالی مقام امام حسین نے فرمایا تو ذرا قرآن پڑھ قرآن دے وے ساڑھے جد امجد دا ذکر موجود ہے جناب حضرت اسماعیل علیہ السلام دا ذکر موجود ہے انہاں نو پانی دی ضرورت پیش آئیے اللہ دے پیارے حبیب اللہ دے پیارے پیغمبر اللہ دے پیارے نبی جناب حضرت اسماعیل ذبیح اللہ نو پانی دی ضرورت پیش آئیے اللہ دی طرفوں حکم آ گیا پیارے اسماعیل ذرا ایڑی مار زمین دی اتے ایڑی مارنا تیرا کام میں پانی دا چشمہ جاری کرنا قدرت دا کام میں میرے پیارے جد امجد حضرت اسماعیل علیہ السلام نو پانی دی ضرورت محسوس ہوئی ہے تے جناب پانی دا چشمہ جاری ہو گیا وے آج سانوں بھی ضرورت ہے سی مگر ساڑھا آج امتحان ہے رب ذوالجلال نے ساڑھے کولو امتحان لے آوے آج جسی کوئی جناب پانی دے طلبگار نہیں آ آج جسی جناب والا کوئی کھانے دے طلبگار نہیں آ آج جسی رب دی رضا دے اتے راضی رہنا ہے جی میں ساڑھے مالک دی رضا ہے آج جسی او دی رضا دے اتے راضی رہ کے دسنا میں یہ حسین دا مقام بہت بلند ہے تے حسین دا امتحان بھی بڑا بلند ہے میرے امام عالی مقام نے فرمایا جا چلا جاؤ تیرے نال کوئی غرض و غایت نہیں ہے میرے امام عالی مقام تشریف فرمانے ادھر رات پہ چھا جاندی ہے رات دی طریقی چھائی جا رہی ہے سناٹا زیادہ تو زیادہ ہویا جا رہا ہے میرے امام عالی مقام نے سارے خیمے والیاں نو بلایا وے جس ویلے سارے خیمے والیاں نو بلا لیا وے میرے امام نے فرمایا آج دی رات ساڑی آخری رات ہے اور میں توانو دسنا چاہنا توانو اجازت دینا چاہنا میں نو توڑے ہوتے کوئی کسی قسم دا اعتراض نہیں ہے میں باخوشی توانو اجازت پیا دینا تسی واپس مدینہ شریف چلے جاؤ رات دی طریقی ہے رات دا نیرا چھایا ہویا وے یزیدی اپنے پروگرامہ دے اندر مشغول نے ادھر شراب پہ چل دیئے مولا حسین دے خیمے چوں قرآن دی تلاوت دی پہ آواز ہوں دیئے میرے امام عالی مقام امام حسین علیہ السلام دے نال پیار کرنے والے آؤ جائیں ویلے گفتگو پہ ہوں دیئے میرے امام عالی مقام نے فرمایا میں سارے انو اجازت پیا دینا ہوا یزیدی میرے خون دے پیاسے نے یزیدی انو میرے خون دی ضرورت ہے اے یزیدی میرے خون دے پیاسے نے جب تک میں شہید نہیں ہوا گا انہوں چین نہیں آئے گا توڑے کسے دا بھی یہ تعقب نہیں کرنگے چونکہ میرا خیمہ لگیا ہوئے گا میں تھے موجود ہوں گا میں تو انو اجازت پیا دینا تسی چلے جاؤ مگر میرے امام دنال پیار کرنے والے کوئی بھی جاندہ نہیں پیاؤ پھر میرے امام عالی مقام نے فرمایا غازی عباس
جی آقا حسین نوکر حاضر ہے، خادم حاضر ہے۔ میرے امام نے فرمایا ذرا دیوا بجھا دے، متا ہو سکتا ہے شرم دے مارے نہ پہ جاندے ہوون امام دی اکھاں دے سامنے اساں جاویے۔ میرے امام عالی مقام دے حکم دے مطابق دیوے نو بجھا دیتا گیا وے، لائٹ نو مدھم کر دیتا گیا وے، روشنی نو ختم کر دیتا گیا وے، اور جناب والا کافی دیر تک لائٹ نہیں جلائی گئی، کافی دیر تک روشنی نہیں کیتی گئی۔ جس ویلے کافی دیر تو بعد مولا حسین نے فرمایا غازی امام عالی مقام دی خدمت دے اندر لبیک دا نعرہ لا کے امام غازی عباس حاضر ہوئے نے۔ فرمایا امام عالی مقام نے ذرا غازی دیوا تے جلا روشنی تے کر دے، ذرا لائٹ دا انتظام تے کر دے۔ جہاں ویلے روشنی کیتی گئی ہے ویکھیا کیے سارے خدام تے سارے غلامت جوڑ کے کھلوتے ہوئے نے تے کوئی پہ گل کر دے نے آقا حسین مدینے چو مکے تک آیاں تواڈا ساتھ دیتا ہے، مکے تو پھر کربلا تک آیاں تواڈا ساتھ دیتا وے، 2 محرم نو تواڈے نال رہے ہاں، 3 محرم نو تواڈے نال رہے ہاں، 4 محرم نو تواڈے نال رہے ہاں، 5 محرم نو تواڈے نال دن گزارے آوے، 6 محرم دا دن تواڈے نال گزارے آوے، 7 محرم نو پانی بند ہو گیا ہے پھر بھی تواڈے نال رہے ہاں، 8 محرم نو پانی بند رہا ہے پھر بھی تواڈے نال رہے ہاں، 9 محرم دا دن گزر گیا ہے پانی بند ہے پھر بھی تواڈے نال رہے ہاں۔ اے تے خون حلالی ہو ہی نہیں سکدا جی اج چھوڑ کے چلے جائیے، کل مصطفیٰ کریم دی بارگاہ دے اندر کیڑا منہ لے کے جاواں گے، اج تو جان بچا کے واپس چلے جائیے۔ ہو سکتا ہے اسی گھر بھی نہ پہنچ سکیے، ہو سکتا ہے رات دے اندر موت آ جائے، پر اس موت دا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ آقا حسین مہربانی فرماؤ سانو اپنے کولوں دور نہ کرو، سانو اپنے قدماں دے وچ مرن دی اجازت عطا کر دیو۔ آقا حسین جی اسی تیرے نانے دے دین دے اتوں قربان ہو جائیے، ساڈا جیون دا بھی مل پہ جائے گا، مرن دا بھی مل پہ جائے گا، نالے یاری یادی نہیں ہو سکتی۔ جدو مدینے تو ٹریاں تے توانو اپنا رہنما منے آوے، آقا توانو اپنا رہبر منے آئے، آج تک توانو رہبر منے آوے، آقا حسین آخری دم تک تسی رہنما ہو، اسی تواڈے پیچھے کھلون والے ہاں۔ آقا حسین جتھے تواڈا قدم آوے گا اتھے ساڈا جناب والا خون دا قطرہ بہ جائے گا۔ آقا حسین ساڈے ہوندیاں یزیدیاں دا کوئی تیر تواڈے ول نہیں آ سکدا، ساڈے ہوندیاں یزیدیاں دی کوئی تلوار تواڈے ول نہیں آ سکدی، ساڈے ہوندیاں کسے دا یزیدی دا جناب والا بھالا تواڈے ول نہیں آ سکدا۔ کوئی کتا کمینہ کوئی جناب والا یزیدی تواڈے ول میلی اکھ ویکھے گا دی اکھ کٹ دیاں گے۔ آقا حسین لجپال نے فرمایا میں پھر بھی توانو اجازت پیا دینا تسی چلے جاؤ، مگر جان واسطے کوئی بھی تیار نہیں ہے، ساریاں دائی کوئی اصرار ہے۔ آقا حسین اسی تواڈے قدمہ تو قربان ہونا چاہنے ہاں، جے ویلے سارے اصرار پہ کر دینے۔ پھر میرے امام نے فرمایا ویلا تھوڑا رہ گیا وے، سارے جناب رج کی عبادت کر لو، سارے اپنے اپنے خیمے دے اندر چلے گئے نے، کوئی قرآن دی تلاوت پیا کر دائے، کوئی نفلی نماز پیا پڑھ دائے، کوئی قیام دی حالت چے، کوئی رکوع دی حالت چے، کوئی جناب سجدے دی حالت دے اندر رہے۔ میرے امام عالی مقام امام حسین علیہ السلام دی پیاری امشیر نے جس ویلے ویکھے آوے کہ حسین لجپال خیمے دے اندر کلے نے، پھر جناب والا امشیر چل لیے، حسین بادشاہ دے خیمے دے سامنے آ گئیے، جس ویلے دروازے دے اندر داخل ہوئیے حسین لجپال اٹھ کے کھلو گئے نے، اپنے جناب والا امشیر دا استقبال کیتا وے، اور جس ویلے استقبال کیتا وے اور ویر نے اپنی بہن دا چہرہ ویکھے آوے، بہن نے اپنے ویر دا چہرہ ویکھے آوے اور ایک اکھاں دے نال گل کیتی ہے۔ امام عالی مقام نے فرمایا امشیر ذرا آرام کر لا، میرا کل امتحان ختم ہو جائے گا، تیرا امتحان شروع ہو جائے گا، حال شام دے بازاراں دے وچ بھی تو جانا میں، یزید دے دربار دے وچ بھی تو جانا میں، کچھ آرام کر لاؤ۔ ایویں امشیر بڑی حسرت والی نگاہ دے نال اپنے ویر دا چہرہ پہ تک دیے تے رو کیا دیے شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا، شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا، شالا مرن نہ ویر کسے دے تے
نہ ہون نمانیاں بہنا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام عالی مقام دنال پیار کرنے والے آؤ بلا آخر میرے امام نے دلاسہ دیتا وے اور میرے امام عالی مقام نے جس ویلے دلاسہ دیتا وے اور فرمایا ہمشیر میں تیرے نال کچھ راز نیاز دیاں گلہ کرنیاں نے دیکھ کل میرا امتحان مکمل ہو جائے گا اے پردے دار بیبیاں ساریاں تیرے سپرد پیا کرنا وہاں اس قافلے دی سربرائی تیرے آتے پیا دینا وہاں امام سجاد کلہ بچ جائے گا او معصوم چھوٹا ہے 13 سال دی عمر ہے پھر بیماری دا عالم ہے اے سیدہ زینب سلام اللہ علیہا دیکھیاں جب اپنی ماں سیدہ کائنات فاطمہ الزہرا دی رضا نو پمال نہ ہون دیویں اپنی ماں سیدہ کائنات فاطمہ الزہرا دی چادر دا خیال رکھنا ہے جدوں میں شہید ہو جاواں جدوں خاندان سارا قربان ہو جاوے تے ویکھنا کوئی ایسا کام نہیں کرنا جس کام کرن دے نال نانے دی شریعت پمال ہووے جس کام کرن دے نال نانے مصطفیٰ دی شریعت دیتے آنچ آوے یا کوئی بندہ انگلی اٹھان دی جسارت کرے ایسا کوئی عمل نہیں کرنا صبر دا دامن نہیں چھوڑنا تلقین پہ کر دینے میرے مولا حسین اپنی ہمشیر نو اسی طرح کر دیا پچھلی رات دا ویلا ہو گیا وے میرے امام عالی مقام امام حسین بادشاہ نے کافی ساریاں وصیتاں اور نصیحتاں کیتیاں نے پھر میرے امام عالی مقام امام حسین نے فرمایا ہمشیر میری آخری نصیحت یہی کہ آخری دم تک جدوں تک میں دنیا تے حیات رواں یا اس دنیا تو چلا جاواں جام شہادت نوش کر لواں صبر دا دامن کسی بھی حالت کے اندر نہیں چھوڑنا بلا آخر میرے امام عالی مقام امام حسین گفتگو پہ کر دینے اور اذان فجر دا ویلا ہو گیا وے میرے امام عالی مقام نے فرمایا علی اکبر حضرت امام علی اکبر حاضر ہوئے نے ابو جی میں حاضر آؤں فرمایا بیٹا یا اذان پڑھ نانے دی دیتی ہوئی اذان دی لاج رکھ لئیے میرے امام عالی مقام نے 10 محرم الحرام دی فجر دی اذان پڑھیے میدان کربلا دی اندر اس ویلے اذان مکمل ہوئی ہے میرے امام عالی مقام نے جماعت کروائیے جے ویلے جماعت ہو گئی ہے میرے امام عالی مقام نے 360 خط چایا وے 360 خط چاہ کے میرا امام یزیدی لشکر دے سامنے تشریف لے گئے نے جیں ویلے یزیدی لشکر دے سامنے میرے امام تشریف لے گئے نے 360 خط یزیدی لشکر دے سامنے رکھے آوے اور میرے امام عالی مقام نے فرمایا اسی آپ پہ نہیں آئے توڑے بلائے ہوئے مہمان نے بلا کے سلوک نہیں کریدا اے ویکھ لو توڑے خط ساڑیاں کھاندے سامنے آ گئے نے تسی بلائے تے توڑے بلان دے اتے آ گئے ہیں مہمان نو بلا کے انج نہیں کریدا میریاں 3 گلاں من لو یا تے مینوں جناب والا یزید تک جا لین دے وہ یا کوفے تک پہنچ لین دے وہ یا پھر مینوں جناب والا دین اسلام دی تبلیغ واسطے میرا راستہ کھول دیو مگر یزیدی آندے نے نہیں جی ٹائم نہیں ہے یا تے یزید دی بیعت قبول کرو یا پھر لڑائی واسطے تیار ہو جاؤ جام شہادت واسطے تیار ہو جاؤ قتل ہون واسطے تیار ہو جاؤ میرے امام نے فرمایا میں تے اہتمام حجت واسطے خطبہ دیتا وے وگر میں تے گالی کوئی نہیں یزید دی نہ بیعت کل کیتی ہے نہ یزید دی بیعت میں اج کرانگا کسی بھی حالت دے اندر یزید نو میں امیر المومنین نہیں آگ سکتا بلا آخر میرے امام عالی مقام امام حسین بادشاہ نے فرمایا او یزیدیو حالے بھی توڑے کل ویلا جے توڑے خطان دیوتے میں آیا آپ پہ نہیں آیا گفتگو پہ ہوندی ہے گلاں باتاں پہ ہوندیاں نے پھر میرا امام واپس آن لگیا ایک گل پیا فرماندہ ہے میرے آقا امام عالی مقام نے فرمایا جڑا مہمان نو بلا کے مہمان دنال اے سلوک کردہ ہے نہ اللہ راضی ہوندہ ہے نہ اللہ دا رسول راضی ہوندہ ہے ایک گل جناب سنیے ہورنے جیں ویلے ہورنے سنیے اپنی سواری نو دوڑا کے اے میدان کربلا دے اندر آگیا وے جتنا فاصلہ پیچھے یزیدی لشکر دائے اتنا فاصلہ اگے مولا حسین دے کافلے دا
وے درمیان دے اندر کھلو گیا وے پچھو یزیدیاں نے صد مارے آئے یزیدیاں نے آواز دیتی ہے یزیدی آواز دے کے آدھے نے ہور کتے جان دا ارادہ ہے آخدہ ہے میں اس ویلے جنت تے جہنم دی درمیان والی کند دی اتے کھلوتا ہاں اگر ایک قدم تواڈے والا ہاں تے جہنم رسید ہو جاواں گا اگر ایک قدم مولا حسین دی طرف چلا تے جنت میرے اتے واجب ہو جائے گی یزیدی آدھے نے اتے بھوک بھی ہے پیاس بھی ہے اللہ تش دیاں صداواں بھی نے پیچھے مال و متا بھی ہے دولت بھی ہے زیم و زر بھی ہے اے ہور تینو مالا مال کر دیتا جائے گا تینو دولت دے انبار دے نال تول دیتا جائے گا مگر میرے مولا حسین نے فرمایا میں دولت نو کی کرنا ہے اگر مرتد ہو کے مر گیا جہنم چلا جاواں گا بالآخر میرے امام علی مقام دے جناب والا طرف آنا شروع کر دیتا وے جناب ہور پاک نے اور قریب آئے قریب آ کے انج کر کے ہاتھ جوڑ لینے میرے امام دی خدمت دی اندر اور آ کے ہاتھ جوڑ کے عرض کر دے یا امام میں بڑیاں غلطیاں کر بیٹھا ہاں اور تواڈی خدمت دی اندر حاضر ہو گیا ہاں تواڈے قدماں دے اندر حاضر ہو گیا ہاں کیا میری توبہ قبول ہو سکتی ہے میرے امام علی مقام نے سینے دے نال لا لے آوے سینے دے نال لا کے فرمایا ہور تینو مبارک ہووے تیری ماں نے تیرا نام ہور رکھے آئے ہور دا معنی ہے آزاد جا اج حسین گواہی پیا دیندا ہے اج تو بعد تو جہنم تو بھی آزاد ہو گیا میں میرے مولا امام علی مقام امام حسین دے قدماں دے وچ آ کے میرے آقا حسین دے قدم پیا چومدا ہے حضرت ہور پاک جس ویلے حضرت ہور نے آ کے جناب والا قدم چومے نے میرے آقا امام علی مقام امام حسین بادشاہ نے فرمایا اے ہور تو اس صف دے اندر آ گیا ہے جس صف دے اوتے اج خدا نو بھی ناز ہے خدا دے پیارے محبوب نو بھی ناز ہے بالآخر میرے امام علی مقام امام حسین علیہ السلام دے نال پیار کرنے والے آؤ سلسلہ جاری ہو گیا وے ادھروں جناب والا آواز آ گئی ہے کوئی تواڈے وچ مقابلہ کرنے والا ہے کوئی تواڈے وچ مقابلہ کرنے والا جناب ہور پاک نے تلوار کڈ لئی مولا حسین دی خدمت عالیہ وچ حاضر ہوئے نے آقا حسین مہربانی کرو اجازت عطا فرماؤ یزیدی لشکر والے بلاندے نے پہ لہذا میں پہلی جام شہادت نوش کرنا چاہنا ہوں ایک میرے نبی دے اور صحابی نے اے بات کیے کہ آ گئے نے آندے نے حضور میں نو اجازت دیو تیسرا پیادہ جی میں نو اجازت دیو چوتھا پیادہ میں نو اجازت دیو بالآخر میرے امام علی مقام امام حسین بادشاہ دے نال پیار کرنے والے آؤ ایک نبی پاک دے نواسے دا پیارا یار ہے جدی عمر 86 سال ہے اور میرے آقا امام حسین بادشاہ نے سب تو پہلے انہوں نے اجازت دیتی ہے اور فرمایا جاؤ جا کے جامع شہادت نوش کر لو میرے آقا امام علی مقام امام حسین بادشاہ دے نال پیار کرنے والے آؤ او جناب والا 86 سال دا مجاہد تیاری پیا فرماندہ ہے جیسے ویلے تیاری ہو گئی ہے یا امام تیاری ہو گئی ہے میرے امام علی مقام تشریف لے آئے نے گھوڑے دی لگام خود پکڑیے سواری دی لگام خود پکڑیے اور سواری دی لگام پکڑ کے سوار کرا کے فرمایا لائیو یار حوالے رب دے اتے مل لے جان دی واری لائیو یار حوالے رب دے اتے مل لے جان دی واری اس ملنے نو یاد کرے سے اتے رو سے عمران ساری لائیو یار حوالے رب دے اتے لمبی پہ گئی جدائی رب ملایا تے آن ملانگے نہیں تے ہو رہی امید نہ کائی